پہلے اصول امام نے کسی محفل اجبان دا ڈھنگ بیان فرمائے. ادھے ہڑی کئی دفعہ بندہ خوشی غمی ولیمہ میٹنگ مرنا پڑنا سرکاری اجتماع سیاسی اجتماع مذہبی اجتماع بندے نو کئی دفعہ مختلف محفلیں اجبانا پاؤندے. حجت خدا نے محفل اجبان دا ایک اصول بیان فرمایا. توڑے اور میرے آقا فرمینے ایاقا و صدر المجلس. حجت خدا فرمینے اگر کہیں محفل اجبانا پوی بیٹھ اتھے جتھو اٹھائے کوئی نہ. کوئی توجہ فرمائیے جناب. اے بندیاں شوق ہوندے ولیمے دولے نال باواں. بندیاں شوق ہوندے میٹنگے کمشنر صاحب نال ڈی سی صاحب نال مین سیٹ تے ممبر تے باواں. بندیاں شوق ہوندے مہمان خصوصی نال باواں. نتیجہ کیا نکلے ایک لازہ بہرے اگلے لگے آندے حاجی صاحب ذرا جگہ چھڑے آئے. کوئی معزز مہمان آگئے انہوں بہاونے فرمایا تیری توہین اسی بیٹھ اتھے جتھو اٹھائے کوئی نہ. اور میرے محترم سامعین دوسرا میرے آقا نے فرمایا کداں کہیں حکمران نال بیٹھنا پوی کداں کہیں صاحب اقتدار نال بیٹھنا پوی حاکم اور سلطان کو باندھیا. فرمایا اپنے اور اس کے درمیان ایک بندے دی جگہ خالی چھوڑ کے بیٹھا کر. کندے نال کندہ نہ ملا بلکہ وڈیرڑے بندے نال باندھیا درمیان دی جگہ خالی چھوڑ. وجہ بھی امام نے بیان فرمائی. فرمایا ہو سکتا ہے لادے بعد اتھے کوئی ایو جیا بندہ آ جائے جڑا سلطان تے حاکم نو تیرے تو زیادہ پیارا تے محترم ہوئے. فرمایا اس تو بٹھامن کان تینوں نہ اٹھامنا پوے او بھی بیٹھ جائے تیری عزت بھی محفوظ رہ جائے. فرمایا علی والا عزت دار ہوندے اپنی عزت دی آپ حفاظت کر. محفل دا اصول